اب آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کا ہدیہ پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں اہل حدیث نعت کونسل کے رکن مایہ ناز مداح رسول حضرت مولانا غلام اللہ مجاہد صاحب تشریف لاتے ہیں اور آپ کے سامنے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی مدح سرائی فرماتے ہیں۔ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم۔ مرشد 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 ہر کوئی آنکھیں تے میں بھی مرشد پھڑیا تے بجھ گئے سب دیوے بتیاں جد چند رب دا چڑھیا تے بجھ گئے سب دیوے بتیاں جدی چند رب دا چڑھیا حجر شجر جدا حجر شجر جدا کلمہ پڑھ دے تے چن ٹکڑے کو جاندہ مننے آئے اساں پیر عزیزی ہر نبی مرید جناں دا مننے آئے اساں پیر عزیزی ہر نبی مرید جناں دا اے پیر میرا نبیاں دا نبیاں دا امام بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان میرے لئی اس دی زبان میرے لئی قرآن بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا سونا جدوں سی آیا شجران نے سر جھکایا پتھران نے کلمہ گایا کتے تھمنو روایا چن ٹوٹے کر بکھایا بوٹے شرک دے وڈ کے توئی دی جنڈے گڑ کے پچھ سے بغات اللہ چھڑ کے آقا جو کیتا میرے لئی ایمان بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا اس دی زبان میرے لئی اس دی زبان میرے لئی قرآن بن گیا اے پیر میرا نبیاں دا امام بن گیا۔